نفس ما قدمت لغد، آن والے کل دی تیاری کر لو. آج 21 تاریخ ہے، اللہ 22 تاریخ دی گل نہیں پہ کر دے. آج جمعے دا دن سی، اللہ ہفتے والے دن دی گل نہیں پہ کر دے. اللہ تعالیٰ اس کل دی گل پیا کردا ہے جس دن تینو میت بنا کے کندیاں تے چک لیا جائے گا تے قبراں وچ چھڈ آن گے. اس کل دی گل پیا اللہ کردا ہے جس دن تیری میت لے کے جاندے ہون گے. لوگ اے نہیں کہن گے او ویکھو عبداللہ تے عبد الرحمان جاندا ہے. لوگ کہن گے او ویکھو نا یار جنازہ جاندا پیا ہے. او ویکھو نا بندے دی ڈیڈ باڈی جاندی پئی ہے. او ویکھے نا بندے دی میت لئی جاندے نے. اس دن دی گل اللہ پیا کردا ہے. میرے بندے آن والے کل دی تیاری کر لے، میدان حشر دی تیاری کر لے، روزے جزا دی تیاری کر لے. اللہ اکبر. جس دن دا تینو فکر نہیں، جاننا ہی وہ دن کتنا ہیبتناک ہوئے گا، کتنا دردناک دن ہوئے گا. میاں چنو دے باسیو، آج تے سانو اپنے 5 فٹ دے قد تے ہی بڑا مانے، 6 فٹ دے قد تے تینو بڑا مانے. مینوں کون گرائے گا، مینوں کون پچھاڑے گا، مینوں فطرت وَإِذَا الْكَوَاكِبُ انْتَثَرَتْ وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ عَلِمَتْ نَفْسٌ مَّا قدمت و اخرت. اللہ فرماتے ہیں قیامت دا دن اتنا ہیبتناک ہوئے گا. اذا السماء فطرت، آسمان بھی پھٹ جائے گا، آسمان بھی ٹکڑے ٹکڑے ہو جائے گا، آسمان بھی ریزے ریزے ہو جائے گا. وَإِذَا الْكَوَاكِبُ انْتَثَرَتْ، آسمان دے ستارے چڑھ جان گے، بے نور ہو جان گے. وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ، زمین پانی دے چشمے ابالن لگ جائے گی. وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ، قبراں پھٹ جان گیاں تے میتاں باہر آ جان گیاں. عَلِمَتْ نَفْسٌ مَّا قَدَّمَتْ وَأَخَّرَتْ، ہر بندے نو پتہ لگ جائے گا میں اپنی آخرت واسطے کی لے کے آیا ہاں. ہر بندے نو سمجھ آ جائے گی میں کنیاں نیکیاں کما کے لے آیا. جڑا کہندا ہے آئے جگ مٹھا تے اگلا کہیں ڈٹھا، اونوں سمجھ آ جائے گی کہ میں آخرت واسطے کیڑی کمائی کیتی ہے. اللہ اکبر. ایڈا ہیبتناک دن ہوئے گا. اللہ فرماتے نے سونیا قبراں پھٹن گیاں، میتاں باہر آ جان گیاں، انج دوڑن گے، انج کملے ہو کے پھرن گے. تسی سمجھو گے چلے ہو گئے نے، اے پاگل ہو گئے نے، مگر نہ سونیا اے پاگل نہیں ہون گے بلکہ قیامت دے دن دی ہیبت اس قدر زیادہ ہوئے گی انہاں دیاں عقلاں ہی تنگ رہ جان گیاں. ایڈی ہیبت ہوئے گی انہوں سمجھ ہی نہیں آئے گی بن کی گیا ہے. کہن گے کاش اسی مٹی ڈل مٹی ہو جاندے، کاش اسی قبراں دے وچوں اٹھائے نہ جاندے. مگر اللہ دا قانون ہے. اللہ فرماتے نے ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون. ایک دن تواڈے تے موت بھی لے آنی ہے، پھر تانوں کھڑیاں بھی کرنا ہے، پھر تانوں اللہ دی بارگاہ وچ بھی لے کے آنا ہے. اللہ فرماتے نے او دنیا کائنات دے لوگو آخرت دا دن بر حق ہے، اس دن دیاں تیاریاں کر لو. تے دن پتہ ہے کڈا سخت ہوئے گا. 50,000 سال دا طویل دن ہوئے گا. 50,000 سال دا. اوے میرے او سونیو ویرو، سورج لوکاں نو تانبے دی طرح تپاندا پیا ہوئے گا. تیرے میرے نرم و نازک بدن تے لباس تک نہیں ہوئے گا، پیراں وچ جُتی نہیں ہوئے گی. اپنے بیگانے ہون گے، یار اغیار بن جان گے، سجن دشمناں دی طرح ویکھن گے. ہر بندے نو اپنی اپنی پئی ہوئے گی. حتیٰ کہ سکا باپ کہے گا، سکا باپ جڑا کہندا اللہ سارے دکھ میری جان تے آ جان تے میری اولاد تے کوئی غم نہ آوے. سکی ماں کہے گی جڑی دنیا تے کہندی اللہ مینوں ذبح کر دتا جائے پر میرے پتر نو تتی ہوا بھی نہ لگے. اللہ اکبر. اے ماپے کہن گے ماپے اللہ اج ساڈی ساری اولاد سٹ دے جہنم اندر پر سانو جہنم تو بچا لے. اللہ ساڈے بہنا بھرا سٹ دے جہنم اندر پر سانو جہنم تو بچا لے. اوے کوئی نہیں وارو بننا
جندے نمانی دا لگیے پیاس کھٹ ملنا نی پانی دا دور ایک حوض دسے نبی حقانی دا پتا نہیں ساکی کوثر قیمت کی لائیے چٹھی آسمانوں سرور احمد نو آئیے اللہ اکبر میں قربان جاواں نبی پاک علیہ السلام دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا اللہ فرماتے نے علمت نفس ما قدمت و اخرت ہر بندے نو اس دن پتہ لگ جائے گا میں آخرت واسطے کی کما کے لے کے آیا لہذا میرے ویر آخرت کی تیاری کر دنیا اپنی جناب جویں دی مرضی گزر جائے اپنی آخرت نہ بھلائی اس دن واسطے تیاریاں کر تے محنتاں کر اس زندگی دے اندر مگر بڑی معذرت دے نال سانو آخرت دا اج فکر ہی کوئی نہیں سانو آخرت دی اج تڑپ ہی کوئی نہیں ساڈے دین اندر آخرت دے بارے کوئی پلاننگ ہی کوئی نہیں اللہ اکبر سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ایڈی دل وچ فکر آخرت سی اتنی آخرت دے بارے اللہ اکبر فکر رکھدے سن بیماری دی ایام نے موت دا وقت قریب ہے سیدنا حضرت عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ تیمارداری واسطے کے فرمایا جناب ابو ہریرہ اللہ تانوں سے دے گا کہ جناب حضرت ابو ہریرہ ساروں کی تار رون لگ گئے حضرت عثمان فرماتے نے اے حضرت ابو ہریرہ قادری روندے پے جے بندیاں نوں بیماریاں لگ جایا کردیاں نے موت ایک دن آ کے رہنا ہے انہاں اونچی اونچی قادری روندے پے جے حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرماتے نے عثمان مینوں بڑا فکر لگیا ہویا ہے بڑی ٹینشن لگی ہوئی فرمایا جناب ابو ہریرہ قادری ٹینشن ہے اگر اولاد کی پریشانی ہے تے ٹینشن نہ لو نا میں عثمان ذمہ داری اٹھانا وا میں تہاڈیاں بیٹیاں دی کفالت آپ کراں گا تے جناب ابو ہریرہ فرماندے نے ویر عثمان مینوں اپنی اولاد دی کوئی ٹینشن نہیں میں انہاں نوں قرآن پڑھا چھڈیا ہے سورۃ الواقعہ زبانی یاد کرا چھڈیے مینوں اے پریشانی نہیں کہ بھوکے مر جان گے مینوں تے اور ٹینشن لگی ہوئی ہے فرمایا تانوں کادی پریشانی ہے فرمایا عثمان آخرت دا سفر بڑا لمبا ہے تے میرے کول خرچہ بڑا تھوڑا ہے آخرت دا سفر بڑا طویل ہے تے میرے کول نیکیاں بڑیاں تھوڑیاں نے اے پتہ ہے کون کہہ رہا ہے میرے نبی دا صحابی کہہ رہا ہے کون کہہ رہا ہے محدث زمان کہہ رہا ہے کون کہہ رہا ہے اللہ اکبر نبی پاک دا او صحابی جن نے 5,500 دے قریب حدیثاں نبی پاک علیہ السلام دی سنت تک پہنچائیاں نے اس صحابی نو ایڈا آخرت دا فکر لگیا ہے سانو فکر ہی کوئی نہیں سانو تڑپ ہی کوئی نہیں ساڈے ذہن دے اندر آخرت دی کوئی پلاننگ ہی کوئی نہیں میرے مسلمان بھائیو آخرت دی فکر کرو آخرت دی فکر اللہ اکبر جناب مینوں یاد آئے ساڈے بزرگ بابا جی محمد حسین شیخو پوری رحمت اللہ تعالی علیہ بڑے ہی پیارے تے سادے انداز دے نال لوکاں نوں آخرت دی فکر اس انداز نال دلایا کردے سن فرمایا کردے سن اوے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھیرائے اتھو نظر بچا کے ٹر چلیے ساڈا اگے سفر لمبے رائے اوے آویخ قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو چھڈ دنیا دے غم شادی نو اے سارا ہیرا پھیرائے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھیرائے قبراں دے ٹیر اچیرے نے دس تھلے وسدے کیڑے نے کچھ تیرے نے کچھ میرے نے اے اجڑیاں دائی ہی ویڑائے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھیرائے اوے ایتھے بچے روندے ماواں نوں ماواں دیاں ٹھنڈیاں چھاواں نوں بچیاں دیاں خالی تھاواں نوں
मां रोंदी सुंजा वेड़ाए मेरे वीर मुसाफिर सोच जरा इस जग दा इको फेराए इस जग दा इको फेराए इत्थे बीवियां रोंदियां साइयां नू किते खामंद रोंदे वेआइयां नू ओए भैणा भाई रोंदे अमड़ी जाइयां नू ते भैणा वीरां बाज हनेराए मेरे वीर मुसाफिर सोच जरा इस जग दा इको फेराए ते नहीं रहना यार प्यारियां ने ते जाना मुहल चुबारियां ने छुप जाना चन्ना तारियां ने कुछ दिन दा इथे बसेराए मेरे वीर मुसाफिर सोच जरा साडा अगे सफर लंबे राए साडा अगे सफर लंबे राए ओए जवानी ते मान करन वालिया अपनी ताकत ते मान करन वालिया गल सुन ले ओए ना कर तू मान जवानी दा ए बुलबुला सजना पानी दा टुटे डोर गुड्डी आसमानी दा फिर हुंदा हाल मदराए मेरे वीर मुसाफिर सोच जरा इस जग दा इको फेराए अल्लाह को दुआ करया कर दुआ कि जदों आखिरी आवे सा अल्लाह बड़ा ला इलाहा इल्लल्लाह मेरी लगी तोड़ निभा अल्लाह मैनू फकत सहारा तेरा है मेरे वीर मुसाफिर सोच जरा इस जग दा इको फेराए अल्लाह फरमाते ने या अय्युहल्लज़ीना आमनु तक़ुल्लाह वल तंजुर नफ्सुम मा क़द्दमत लिगद वत्तक़ुल्लाह इन्नल्लाह खबीरुम बिमा तामलून अल्लाह फरमाते ने लोगो डर जाओ मेरे को डर जाओ अपनी आखिरत की तैयारी कर लो आखिरत का फिक्र कर लो फिर अल्लाह फरमाते ने वत्तक़ुल्लाह दिल च खौफ खुदा पैदा कर लो ते याद रखो इन्नल्लाह खबीरुम बिमा तामलून ओए लोग के रब दियां नाफरमानियां करन वालिया रात दी तारीकी अंदर अल्लाह दियां बगावतां करन वालिया याद रखी अल्लाह तेरे हर अमल तू बाखबर है अल्लाह नू तेरे हर कौल फेल दा पता है रब सीने ते छुपियां रातां नू जानदा है अल्लाह नू पता है तू की करदा फिरना है और ये भी याद रखना किरामन कातिबीन यालमून मा तफालून अल्लाह ने दो कैमरे मैन तेरे कंधियां ते मुसल्लत कीते ने बैठाए हुए ने हर वेले तेरी वीडियो बनाते पे ने तेरी जिंदगी दी किताब लिखी जा रही है तू जो करदा फिरना है सब कुछ तहरीर होंदा पिया है मेरे यार सोनिया वीरा अच्छे अमल करया कर रब दी रजा वाले अमल करया कर अल्लाह नू राजी करने वाले अमल करया कर ताकि जिंदगी सोनी बन जाए ते आखिरत दी कामयाबी लभ जावे अल्लाह अकबर मेरे मुसलमान भाइयों मारते जाना है ना दुनिया ते छड़ के चलिया जाना है ये तैनू भी चंगी तरह पता है ये मैनू भी चंगी तरह पता है ते इस तो भी वड्डी गल सानू ये पता भी कोई नहीं कि मौत अगले मिनट बाद आनी है अगले महीने बाद आनी है या अगले साल बाद आनी है जदों पता ही नहीं सानू कि मौत केड़े वेले आ जानी नब्ज़ा रैन हकीमा दे हाथ फड़िया गोली मौत वाली सीने ठुक जानी जदों वक्त आ जाना है ना मौत दा फिर इन्हें नहीं वेखना कहंदे सी मैं जिम्मेदारियां बड़ियां ने इन्हें नहीं वेखना कहंदी औलाद तरस जाएगी इन्हें नहीं वेखना कहंदी बीवी दा की बनेगा इन्हें नहीं वेखना दे मापियां दा किवें गुजारा होएगा इन्हें नहीं वेखना दे बगैर दे घर बार नूं कौन संभालेगा मौत आ के रहनी है ते अल्लाह अकबर वीरिया ये अटल हकीकत
حقیقت ہے پتہ نہیں کیڑے ویلے آ جانی ہے لہذا تیاریاں کر آخرت دیاں مرن تو پہلے پہلے اپنی آخرت نو سنوار لے کوئی انج دے عمل کر جا جڑے تیرے واسطے جمع پونجی بن جاون جڑے تیری آخرت دی کامیابی دا ذریعہ بن جاون اللہ اکبر ویر جی دنیا واسطے اسی بڑی پلاننگ تیار کرنے ہاں یار ان کرنا اے کاروبار کرنا وا اے چ نفع لبے گا سانو ایتھے دنیا اندر کسے کام دا پتہ لگ جائے کہ ان دے تے جناب 2-4 لاکھ روپیہ لا دیتا جائے نا تے پھر تسی بیمار بھی ہو جاؤ گے تسی لاچار بھی ہو جاؤ گے تانوں ٹینشن کوئی نہیں ہونی مال آمدا رہنا ہے آمدن لبدی رہنی ہے انج دے کام واسطے اسی اپنا مکان بھی ویچ کے لا لواں گے اپنی دکان بھی ویچ کے لا لواں گے گڈی ویچ کے لا لواں گے چلو یار ٹینشن مکے گی پاواں میں منجی تے بہ جاواں گا تے مینوں آمدناں لبدیاں رہنیاں نے میرے آ سونیاں ویرا تے جڑی اللہ نے آفر دتی ہے سانو کہنا آپ تے رب نے نبی پاک دے ذریعے جڑے اعمال سانو دسے نے صدقہ جاریہ والے انہاں نو کیوں نہیں تو اپناندا اے کام کیوں نہیں کردا اوے تو مر جائے گا مٹی وچ بھی چلا جائے گا تے اللہ تعالی نیکی دا سلسلہ پھر بھی جاری رکھے گا پھر بھی تیرے اکاؤنٹ وچ نیکیاں پہنچدیاں رہن گیاں اللہ اکبر انج دا بھی اکاؤنٹ کھول دنیا تے رہ کے جڑا آخرت دے اندر تیرا بیلنس بن جاوے جڑا آخرت دے اندر تیرے کام آ جاوے اللہ اکبر ویر جی جویں دنیا دا قانون ہے کوئی سرکاری ملازم جدوں لٹائٹ ہوندا ہے نا اونوں پہلے لٹائٹمنٹ دتی جاندی ہے او دے بعد پھر اونوں پینشن لا دتی جاندی ہے اللہ نے بھی قانون بنایا ہے اللہ نے بھی یہ ضابطہ بنایا ہے کہ جیڑا بندہ میری منشا دے مطابق زندگی گزارے گا اللہ تے اللہ دے رسول دا کہنا من کے زندگی گزارے گا اللہ تعالی انہوں لٹائٹمنٹ بھی دیندے نے اور کائنات دا رب انہوں پینشن بھی دیندا ہے تے دنیا دے قانون والی پینشن نہیں اللہ اکبر ایتھے تے بندے دی اگر 70,000 روپیہ تنخواہ ماہانہ تے جناب گورنمنٹ ایک باری لٹائٹمنٹ دے پیسے دے گی پھر انہوں ادھی تنخواہ دے گی اللہ فرماندے نے اسی لٹائٹمنٹ بھی تہاڈی سوچ نال وڈی دینی ہے تے پھر پینشن جڑی دینی ہے او جویں دنیا چ رہ کے نیکیاں کر کے تانوں اجر ملدا سی اسی انداز نال مرن تو بعد بھی پورا پورا برابر برابر اجر دتا جائے گا او دے چ کوئی کٹوتی نہیں کیتی جائے گی مگر ضرورت اس باب دی ہے کہ تسی او عمل بھی کر کے آؤ جڑے عمل صدقہ جاریہ والے بن جاون اللہ اکبر غور کریا جے او کیڑے عمل نے جڑے اسی اپنا لئیے تے مرن تو بعد بھی ساڈے اکاؤنٹ دے اندر نیکیاں جاری رہن گیاں اللہ اکبر اجر و ثواب آندا رہ کر ساڈے اعمال دے اندر توجہ کریا جے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک حدیث اندر میرے پیغمبر نے 3 اعمال دا ذکر کیتا ہے تے دوسری حدیث مبارکہ جڑی مشکات المصابیح دے اندر ہے اللہ اکبر علامہ ابن بعد اور دیگر شیوخ عرب نے اس حدیث نو صحیح قرار دیتا ہے ایدے چ نبی پاک علیہ السلام نے 7 جراب اعمال ذکر کیتے نے 7 ایسے اعمال دسے نے جڑے بندے واسطے صدقہ جاریہ بن جاندے نے بندے دی آخرت کی کامیابی دا ذریعہ بن جاندے نے او کیڑے کیڑے عمل نے سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کردے نے اللہ اکبر پہلا عمل آقا فرماتے نے جڑا بندہ لوگاں نو دین سکھاندا ہے جڑا بندہ لوگاں نو خیر خائی سکھاندا ہے جڑا بندہ لوگاں نو خیر دا بھلائی دا درس دے کے جاندا ہے اللہ اکبر علم نافع جڑا لوگاں نو اچھا علم دے گیا خیر خائی دا علم دے گیا آخرت دی بھلائی دا علم دے کر کے گیا ہے اللہ اکبر اس صدقہ جاریہ بن جائے گا سب تو پہلا نقطہ ذہن اندر رکھو علم پتہ ہے کینوں کیا جاندا ہے علم کتاب و سنت دے علم نو کیا جاندا ہے اے دنیا دے جڑے علم نے نا اے دنیا واسطے نے اے دنیا کمان دے ذریعے نے اللہ اکبر علم جڑا ہے نا علم قرآن و سنت دے علم نو کیا جاندا ہے تے او دے پہلان دے 2-3 طریقے نے اللہ اکبر پہلا طریقہ اے وے کہ علم دے واسطے کتاباں تحریر کیتیاں جاون اللہ اکبر ایسیاں کتاباں لکھ کے معاشرے دی اصلاح واسطے ایک بندہ کام کردا پیا ہے او دیاں
دے پڑھائی جاندے نے. ایک تے اے ذریعہ ہو گیا صدقہ جاریہ بن جائے گا. تے دوسرا ذریعہ ایک بندہ مسجد دی مدرسے دی مسند تے بیٹھ کے بچیاں نو قرآن دی تعلیم پیا دیندا ہے, بچیاں نو حدیث دی تعلیم پیا دیندا ہے. کوئی ماں بہن بچیاں نو دین دی تعلیم پی دیندی ہے, یعنی علم پڑھا رہی ہے, علم سکھا رہی ہے. یہ بھی بڑا بہترین طریقہ ہے. جتنے لوگ پڑھ کے جانے نے, جتنے بچے نہ کو فارغ ہو کے جانے نے علم پڑھ کے, وہ اگے اگے لوگوں نو علم سناندے رہن گے, علم پھیلاندے رہن گے, یہ صدقہ جاریہ بن جان گے. تے تیسرا طریقہ ہے جویں میں تواڈے سامنے واز کردا پیا وا, میں تواڈے سامنے بیان کردا پیا کتاب و سنت, اس انداز دے نال تبلیغ کرنا, لوگاں نو خیر خائی دا پیغام دینا. تسی جنے بندے آ کے بیٹھے ہو, تواڈے وچوں کسے ایک بندے نو ہی میری ایک گل سمجھ آ گئی, او دے تے عمل کرن لگ گیا, اللہ اکبر, تے میرے واسطے بہترین صدقہ جاریہ بن جائے گا. جنہاں نے اج دے اس پروگرام دا انتظام کیتا ہے انہاں واسطے بہترین صدقہ بن جائے گا. لہذا میرے مسلمان بھائیو, آپاں تے قوم ہی ہوواں جنہاں دے بارے اللہ فرماندے نے کنتم خیر امت اخرجت للناس, فرمایا اس قوم نو اسی نکالیا یہ ثواب دے وے کہ لوکاں نو نیکی دا درس دیون اور لوکاں نو برائیاں تو منع کرن. لہذا میرے مسلمان بھائیو, نیکی دا درس دیا کرو, بھلائی دا درس دیا کرو, خیر خائی دا درس دیا کرو. میں بڑا گناہگار تے خطا کار بندہ ہاں, مگر جدوں کوئی پیر مل کے کہندا مولانا میں تہاڈا فلاں بیان سنیا تے میں نمازاں پڑھن لگ پیا وا, میں تہاڈا بیان سنیا تے میں اپنے بیٹے نو قرآن دا حافظ بنانا شروع کر دیتا, میں تہاڈا بیان سن کے متاثر ہویا تے میں روزے رکھن لگ پیا وا, میں تہاڈا بیان سنن لگیا تے میں اپنی بیٹیاں نو پردہ کرانا شروع کر دیتا ہے. تے دل وچ ایک امید جاگ پیندی, اللہ گناہگار تے بڑے ہاں, خطا کار تے بڑے ہاں, کوئی ایک تینج دا ہوئے گا جدیاں نیکیاں دی وجہ کر کے اللہ ساڈے تے رحم کر چھڑے گا, کوئی ایک تینج دا ہوئے گا جدی اعمال دی وجہ کر کے اللہ ساڈے گناہ بھی معاف کر چھڑے گا. کوئی انج دا صدقہ جاریہ بنا اپنے واسطے, کوئی انج دا ذریعہ بنا, لوکاں نو خیر دی گل سکھایا کر. جدوں اٹھنا ہے تے فیس بک تے گندی ویڈیوز شیئر کرن لگ جانا ہے, فیس بک تے گندا لٹریچر شیئر کرن لگ جانا ہے, لوکاں نو بری مجلس دی دعوت دین لگ جانا ہے. یاد رکھی جڑا بندہ کسے کام دا آغاز کردا ہے او برابر دا شریک ہوندا ہے. اگر تو نیکی دا حکم دیں گا, اللہ اکبر, نیکی والے عمل تے جڑے لوگ عمل کمان گے وہ تیرے واسطے صدقہ جاریہ بن جان گے. اگر تو لوگاں نو برائی لوگاں پھیلاندا پیا ہے, بے حیائی لوگاں پھیلاندا پیا ہے, کیڑا ویڈیو گندی شیئر کر کے آنا ہے, لو جی 10 لاکھ بندے میری ویڈیو نو ویکھ لیا ہے, اس فقیر دی گل بھی یاد رکھ, 10 لاکھ گناہ بھی تیرے کھاتے پہ گیا ہی, 10 لاکھ گناہ. اور ایسا گناہ ہے, ایسا گناہ میڈیا والا, جویں جویں تہاڈی ویڈیوز پھیلدیاں جاندیاں نے, لوگ ویکھدے جاندے نے, لکھاں دی تعداد اندر, کروڑاں دی تعداد دے اندر. اللہ دیو بندیو, انہاں دا سارا گناہ برابر دا تہانوں وی لبھی جاندا ہے. اور انج دا گناہ ہے جڑا مرن دے بعد بھی ختم نہیں ہوے گا, قبر وچ پیاں نوں وی پچھوں منتقل ہوندا رہے گا. لہذا نیکی والا کام کرو سونیا, اپنی آخرت نو برباد نہ کر, دین والی گل سکھایا کر, لوکاں نو قرآن دا پیغام دیا کر, لوکاں نو نبی پاک علیہ السلام دی حدیث دا پیغام دیا کر. سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ, میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا, فرمایا علی جدوں خیبر دے میدان اندر نبی پاک نے تلوار دیتی ہے تے جناب علم پکڑا, فرمایا جا علی, اللہ تیرے ہاتھ فتح کر چھڑے گا. تے علی میری گل سن لے, جاندے لوکاں نو مارن نہیں لگ پینا, پہلے انہاں نو رب دی توحید ول بلانا ہے, پہلے انہاں نو دین دی دعوت دینی ہے, خیر خائی دی. علی تیری دعوت دے ایک بندہ بھی اگر ایمان نہ آیا نا تے سرخ اونٹاں نال وی بہتر ہوئے گا, ایک بندہ بھی ایمان لے کر کے آیا. لہذا میرے مسلمان بھائیو, دین پھیلاؤ, قرآن و سنت دا علم پھیلاؤ, اس صدقہ جاریہ بن جائے گا. اے میں فقیر تہاڈے سامنے بیٹھا وا, آخر میں بھی تے مدارس وچ پڑھ کے آیا وا, میرے بھی تے کچھ
استاد کرام نے جنہاں مینوں دین پڑھایا ہے. اللہ اکبر. بابا جی یحییٰ رسول نگری رحمت اللہ تعالی علیہ, شیخ الحدیث قاری عبد الرزاق طاہر حفظہ اللہ. اللہ اکبر. ساڈی جماعت دے نام برحال میں دین مولانا علامہ شاہد اقبال ظہیر حفظہ اللہ, اے میرے استاد کرام نے ویسے تے کثیر تعداد استاداں دی مگر اے معروف بندے حضرات محترم. میں جتھے بھی تقریر کردا پھرنا وا, میں جتھے جمعہ پڑھانا وا, میں جتھے جتھے جا کے درس دینا وا, میں نمازاں پڑھنا تے دعاواں کرنا وا, جنیاں نیکیاں کرنا وا. اللہ دی قسم میرا نبی پاک دی حدیث تے ایمان ہے کہ جنیاں میں نیکیاں کردا پیا وا, انہاں نیکیاں اندر میرے استاداں دا برابر دا حصہ ہے. میرے استاداں دا دین دی تعلیم دین والیاں دا, دین سکھان والیاں دا برابر دا حصہ ہے. ایتھے قاری رحمت اللہ صاحب دے کولوں جننے بچے پڑھ رہے نے قرآن دے حافظ بن کے ہر سال جناب کدی 4 کدی 5 کدی 10 بچے فراغت حاصل کرتے پے نے. اے بچے آخر کر اگے جا رہے نے, اگے جا کے لوگوں کو قرآن پڑھا رہے نے, قرآن سکھا رہے نے. ایک قیامت تک ایک کڑی بن گئی, ایک بہترین سلسلہ جاری ہو گیا ہے. اللہ اکبر. میں تے دنیا تے نہیں رہنا مگر میری اینا تقریراں دے ذریعے جڑے لوگوں کو پیغام لبیا ہے انہاں نے عمل کرنا ہے کہ انشاءاللہ اللہ دی رحمت نال میری اکاؤنٹ تے چلن نیکیاں کلاندیاں رہنا ہے. کوئی انج دے خیر والے کام کریا کر, دین دی بھلائی نشر و اشاعت والے کام کریا کر. اللہ اکبر. تاکہ تیری آخرت سنور جاوے, تیری قبر سونی بن جائے. اے بھلی نہ تو مٹی دیاں تیریاں ڈاڈیاں نی راتاں اندھیریاں, بھلی نہ تو مٹی دیاں تیریاں ڈاڈیاں نی راتاں اندھیریاں. ماپے بہنا بھائی تیرا دکھ کیویں سہن گے, سن کے اعلان تیرا کئی ڈگ پین گے. اکھیاں تو جس ویلے دنیا تو پھیریاں ڈاڈیاں نے راتاں اندھیریاں, ڈاڈیاں نے راتاں اندھیریاں. اللہ اکبر. آخرت دی تیاری واسطے ہے بہترین عمل ہے کہ لوگاں نو خیر دا پیغام دیو, علم سکھاؤ, اچھا علم لوگاں تک پہنچاؤ, قرآن و سنت دی بات پہنچاؤ, صدقہ جاریہ بن جائے گی. نمبر 2 میرے بھائی اپنی اولاد نو دیندار بنا کے جا, اپنی اولاد نو حافظ بنا کے جا, اپنی اولاد نو قاری بنا کے جا, اپنی اولاد نو نمازی بنا کے جا. تیری اولاد اے بندے دے مرن دے بعد بہترین صدقہ جاریہ ہے. آقا فرماتے نے جنت دے اندر اللہ تعالی لوگاں دے درجات بلند کردا ہے. او کہندے نے اللہ اسی تے فوت ہو گئے, دنیا چھڑ کے آ گئے, اور اسی نیکی کیتی کوئی نہیں, ساڈے درجے بلند پہ ہوندے نے. تے اللہ فرماندے نے میرے بندے او میری بندی دنیا دے اوتے جڑی نیک اولاد چھڑ کے آئے جے, دیندار اولاد چھڑ کے آئے جے, اللہ اکبر, او نیکیاں کیتی جاندی ہے, او دعاواں کیتی جاندی ہے, تے میں تہاڈے درجات بلند کیتی جانا وا, میں تہاڈا مقام بدائی جانا وا. میاں چنو دے باسیو اج گڈی دا بڑا خیال کرنا ہے, اپنی کوٹھی دا بڑا توجہ کرنا ہے, اپنی زمین پیڑی دا بڑا خیال رکھنا ہے, اپنے بینک بیلنس دا خیال رکھنا ہے. تے جڑا حقیقی بینک بیلنس تیری اولاد ہے اے دا خیال ہی کوئی نہیں کردا, اے دے تے توجہ ہی کوئی نہیں کردا, اے دے تے جناب وقت لاندا ہی کوئی نہیں. اینو کیوں نہیں تو دیندار بنا کے پہ جاندا؟ اوے مار جانا ہے, گڈیاں تیرے نال نہیں جانیاں, کوٹھیاں تیرے نال نہیں جانیاں, بلڈنگاں ایتھے پیاں رہ جانیاں نے. انہاں مرنیاں دی خاطر پچھلیاں نے مردا پھرنا تے لڑدا پھرنا اپنے جناب آپس دے اندر. ویر اپنی اولاد تے محنت کر کے جا, اپنے بچیاں تے محنت کر کے جا, انہاں نوں نیک بنا کے جا, انہاں نوں عالم بنا کے جا. انج نہ ہوئے کہ تو مر جائے تے تیرا پتر پیچھے جنازہ پڑھان جو کئی نہ ہوے, تو مر جائے تے تیرے پتر نوں غسل کفن دا پتہ ہی کوئی نہ ہوے, تو مر جائے تے تیرے پتر نوں کیوں دفن کرن دا پتہ ہی نہ ہوے, تو مر جائے تے تیرے واسطے دعا کرن جو کئی نہ ہوے. اللہ دے بندے انج بے وارث ہو کے نہ مر, اپنی اولاد نوں دیندار بنا کے جا, اپنی اولاد نوں صاحب علم بنا کے جا, عمل کرنے والا بنا کے جا. اللہ اکبر. دعا کریا کر اللہ کولو, اللہ مینوں اولاد بھی دے تے اولاد بھی نیک عطا کر. اللہ نیکیاں کرنے والی, نیک اعمال کرنے والی, والا
عبد السلام بن محمد حافظ عبد السلام بھٹوی رحمت اللہ کے تعالی علیہ جنہ تفسیر القرآن الکریم لکھی ہے میں انہاں دے بارے پڑھے آئے حضرات محترم انہاں دا پیدا نکاح ہویا نا کافی سال گزر گئے اللہ نے اولاد کوئی نہ دیتی لوگ کہن مولانا اور شادی کر لو اللہ اولاد دی نعمت عطا کر دے گا تے مولانا نے کہنا چل کوئی گل نہیں یار میں اللہ دی رضا تیرا دیاں اللہ اکبر پھر ایک دفعہ حج کرنے واسطے یا عمرہ کرنے واسطے بیت اللہ گئے فرماتے نے میں اللہ دے گھر بیت اللہ دا طواف کردا پیاواں تے ایک کالے رنگ والا حبشی نوجوان ہے اللہ دے گھر بیت اللہ دے غلاف نو لپٹیا ہویا ہے تے اچھی اچھی رو رو کے کہندا اللہ میری ابو نو معاف کر دے اللہ میری امی نو معاف کر دے رو رو کے دعاواں کری جاندا ہے تے میں آکھیا کڈا چنگا پتر ہے ماپیاں واسطے دعاواں کردا پیا ہے میں پھر چکر لایا تے آیا وا پھر کہندا اللہ میرے ابو نو معاف کر دے میری امی نو معاف کر دے میں 7 چکر لائے او تے کھڑوتا روئی جاندا ہے تے اچھی اچھی جناب ٹائی مار مار کے رو رو کے کہندا اللہ میرے ابو نو معاف کر دے ورنہ کہندے رے میں اوتے کھڑو کے سوچیا عبد السلام جے تیرا بھی کوئی ہوئے گا تے تیرے واسطے بھی دعا کر چھڑے گا تیرا بھی کوئی ہوئے گا تے کہے گا اللہ میرے ابو نو معاف کر دے اللہ میرے ابو دے درجات بلند کر دے ویر اللہ نے اولاد جیسی نعمت عطا کیتی ہے تینوں ضائع نہ کر کے جا تینوں دین پڑھا لے تینوں قرآن سکھا لے تاکہ دعاواں وچ یاد رہے اللہ اکبر نوجوانوں تسی بھی اپنے ماں باپ نو نہ بلایا کرو انہاں واسطے دعاواں خصوصی کریا کرو انہاں ماپیاں دیاں بڑیاں محنتاں تواڈے پیچھے انہاں ماپیاں دی اللہ اکبر بڑی جناب محنت تے کاوش تواڈے پیچھے وے اپنے والدین نو دعاواں وچ یاد رکھیا کر اوے اج نہ کوٹھیاں تے گڈیاں دے اندر تے بادشاہاں والی زندگی پیا گزارنا ہے تے اے دے پیچھے تیرے ماں باپ دیاں بڑیاں محنتاں نے اللہ دے بندے میں اکثر کیا کرنا وا اللہ اکبر جن بندے تے نماز فرض ہے روزے رکھنا فرض ہے اے ویسے بھی ایسی کام کرنے نے مگر جدوں ماپے مر جان نہ سنیا پھر بالکل بھی سستی نہ کریا کر ماں باپ ٹر جان تے پھر خصوصی توجہ نال عبادت کریا کر کیوں ہن تیریاں نمازاں دی تینوں ہی نہیں تیری امی نو ہی لوڑ ہے ہن تیریاں نمازاں دی تینوں ہی نہیں تیری ابو دی بھی لوڑ ہے یار تین ماپے یاد نہیں آندے او جڑی ماں تو گھروں نکلدا تے دعاواں ہی دیندی رہندی سی تینوں او باپ یاد نہیں اوے تو نظر نہیں سی آندا تے اندے حلق چ لقمہ تھلے نہیں سی جاندا اج قبر چ پے تیرے باپ نو تیریاں دعاواں دی بڑی لوڑ ہے اج قبر چ پئی تیری امی نو تیریاں دعاواں دی بڑی لوڑ ہے کدی بیٹھ جا کر دیکھیا کر ربی جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي ربنا اغفر لي ولوالدي دعا کریا کر اللہ مینوں بھی نمازی بنا دے تے میرے اہلو عیال نوں بھی نمازی بنا دے اللہ مینوں بھی معاف کر دے میری والدین نوں بھی معاف کر دے دعاواں کریا کر اج جس مقام تے بھی بیٹھا ہے انہاں ماپیاں دی وجہ کر کے بیٹھا ہے اوے دنیا تے ملے آجو تینوں پروٹوکول اس کامیابی وچ ماپیاں دا رول تیری کامیابی وچ ماپیاں دا رول کر بھی آباد تے زندگی بھی شاد کر بھی آباد تے زندگی بھی شاد رب دے علاوہ نہیں تو کسے دا محتاج کسے دا محتاج اپنے بیگانے تیرے رہندے کول کولے تیری کامیابی وچ ماپیاں دا رول ماپیاں دا رول میری کامیابی وچ ماپیاں دا رول گڈیاں چ بہنا تے ایسیاں چ رہنا
کم سارے اپنے تو نوکراں تو لینا ہے نوکراں تو لینا ہے اللہ سونے جو جو دیتا تیرے کنٹرولے اس کامیابی وچ ماپیاں دا رولے تیری کامیابی وچ ماپیاں دا رولے ماپیاں نو کسے بھی شے نال تو لینا انہاں اگے کدی ویرا کڑ بول بولینا اچے بول بولینا ٹر گئے جے ماپے نہیوں لبنے میٹھے میٹھے بولے تیری کامیابی وچ ماپیاں دا رولے ماپیاں دا رولے اولاد بندے واسطے بہترین صدقہ جاری آئے توجہ کرے آجے غور کرے آجے مسلمان بھائیو اپنی اولاد تے محنت کر کے جا اس قابل بنا کے جا کہ تیرے واسطے صدقہ جاریہ بن جاوے انہوں ضائع نہ کر اپنی اولاد نو انہوں برباد نہ کر اپنی اولاد نو وگرنہ قبر اندر ماریا جائیں گا آخرت برباد کر کے بہ جائیں گا اپنی اولاد تے خصوصی توجہ دے خصوصی غور کر تیسرا عمل نبی پاک علیہ السلام نے فرمایا قرآن و سنت دی اشاعت کر کے گیا ہے اے ویریا اپنی اولاد نو تحفے اندر کوٹھیاں دے کے جانا ہے اپنی اولاد نو تحفے اندر گڈیاں دے کے جانا ہے اپنی اولاد نو تحفے اندر جگیراں دا مالک بنا کے جانا ہے کدی سونے اپنی اولاد نو صحیح بخاری دا سیٹ دے کے جا کدی اپنی اولاد نو قرآن و سنت دا ترجمہ تفسیر دے کے جا کدی اپنی اولاد نو تفسیر والا قرآن لے کے دے اپنی اولاد نو مسلم دا سیٹ لے کے دے اپنی اولاد نو جدیاں خیر خائی دیاں گلاں تے لا کے جا اللہ اکبر اپنے اہل خانہ نو مدارس دے اندر قرآن لے کے رکھو مساجد دے اندر قرآن لے کے رکھو انہاں دے ہاتھاں تے انہاں علاقیاں دا چکر لاؤ جنہاں علاقیاں دے اندر اللہ اکبر لوگاں دے کول پڑھن واسطے حدیث دیاں کتاباں کوئی نہیں انہاں نو حدیث دیاں کتاباں پہنچا کے آو اوے کنجراں تے پیسے سٹن والیاں تے ڈرامے والیاں نو دین والیاں تے سرمیاں تے خرچ کرن والیاں دین دے کماں تے خرچ کریا کر کتاب و سنت دی اشاعت تے خرچ کریا کر صدقہ جاریہ بن جائے گا اللہ تیری قبر نو روشن کر چھڑے گا اللہ تیری آخرت نو بہتر بنا چھڑے گا اللہ اکبر چوتھا عمل جڑا بندے واسطے صدقہ جاریہ بن جاندا ہے نبی پاک فرماندے نے اللہ دی زمین تے جڑے بندے نے رب دا گھر تعمیر کیتا اللہ دا گھر بنایا مسجد تعمیر کیتی اللہ اکبر مسجد بن گئی لوگ نمازاں پڑھدے پئے نے کتنی دیر تک مسجد آباد رہ گی نمازاں خوندیاں رہن گیاں بچے پڑھدے رہن گے اعتکاف لوگ کردے رہن گے اللہ اکبر جمعہ پڑھیا جائے گا اے جننے لوگ مسجد اندر آ کے عبادت کرن گے پڑھن پڑھان گے انہاں نوں تے اجر ملنا ہی ہے برابر دا اس بندے نوں بھی ملے گا جن نے رب دا گھر تعمیر کر چھڑیا ہے جن نے رب دا گھر بنا چھڑیا ہے آقا فرماتے نے من بنا للہ مسجدا بنا اللہ لہ بیتا فی الجنہ جڑے بندے نے اللہ دی زمین تے رب دا گھر بنایا اللہ دا گھر جنت وچ بنا چھڑے گا جن نے زمین تے مسجد تیار کیتی اللہ دا گھر جنت دے اندر محل تیار کر دے گا ایک حدیث اندر نبی پاک علیہ السلام نے فرمایا جڑے بندے نے اللہ دا گھر ایک چڑیا دے گھونسلے دے برابر بنایا اللہ او دا بھی گھر جنت وچ بنا چھڑے گا اور سونیا ویرا توجہ کر غور کرنا محدثین نے لکھیا ہے اور چڑیا دے گھونسلے دی نہیں تے کوئی مسجد نہیں ہو سکتی نا پتہ دا معنی مفہوم کی دی شرح کی ہے حضرات محترم اپنی استطاعت دے مطابق جڈا ایک بنا سکے اوڈا بنا دیتا دوسرا معنی یہ بنے گا کہ ایک اللہ دا گھر بن رہا ہے اے جویں مسجد داؤد تواڈے سامنے بندی پئی ہے اللہ اکبر انہیں اللہ دے گھر چ حصہ پا چھڑیا ہے اللہ اے دا بھی گھر جنت وچ بنائے گا اوے میریا سونیا ویرا اللہ تینوں دولت نال نوازیا ہے انہیں کتے کسی رب دے گھر چ حصہ پا دے کہ اللہ تیری قبر دا ٹکڑا جنت دا باغ بنا چھڑے انہیں کتے حصہ پا رب دے گھر دے اندر کہ اللہ تعالی تیری قبر نو نور نال مزین کر چھڑے تیری ماں دی قبر نو چمکا چھڑے تیرے ابو دی قبر دے اندر لائے سی لا چھڑے انہیں کتے خرچ کریا کر مسجداں تے انہیں کتے خیال کریا کر مساجد نال پیار کریا کر حضور فرماتے نے جن
رب دی زمین تے رب دا گھر تعمیر کیتا ہے. حضرات محترم قاری نعیم اللہ صاحب حافظ اللہ رحمت اللہ تعالی علیہ جنہاں نے اس گھر نو اللہ اکبر آباد رکھیا. حضرات محترم جنہاں لوگ اس گھر دی جناب بنیاداں دے اندر حصے پائے سن او دنیا تو چلے گئے ہون گے تے جناب اے مسجد آباد ہے. اس مسجد نمازاں بھی ہوندیاں نے, قرآن بھی پڑھیا جاندا ہے, خطبہ جمعہ بھی ہوندا ہے. انہاں واسطے خیر کثیر دا اللہ اکبر انتظام ہے. ہن تسی یہ دوبارہ مسجد بندی پئی ہے, تسی جنے لوگ دے حصہ پا لو گے انشاءاللہ تواڈے واسطے صدقہ جاریہ بن جائے گا. جتنے لوگ نمازاں پڑھن گے, جتنے لوگ قرآن پڑھن گے, اللہ اکبر تواڈے واسطے صدقہ جاریہ بن جائیں گے. رب دا گھر بنانا اللہ دی زمین تے رب دا گھر بنانا جنت دے اندر گھر بنان دے برابر ہے. اللہ دی زمین تے رب دا گھر بنا کے گیا ہے. اے مر جائے گا مگر ایدیاں نیکیاں دا سلسلہ ختم نہیں ہوئے گا. ایدی اکاؤنٹ دے اندر پیچھے نیکیاں پہنچ رہی نے. مسافر لنگیا نماز پڑھن آیا اونوں تے اجر لبیا ہے, اینوں بھی اجر لبیا ہے. اللہ اکبر کوئی بچہ قرآن پڑھن آیا اونوں تے اجر لبیا ہے, اینوں بھی اجر لبیا ہے. اللہ اکبر بندہ گزردا جمعہ پڑھن واسطے آیا اونوں تے اجر لبیا ہے, اینوں بھی اجر لبیا ہے. انج دے کام کر کے جاؤ خیر خائی والے. اللہ اکبر. پنجویں نمبر تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا, آقا فرماندے نے جڑا بندہ مسافراں واسطے اللہ اکبر کسی جناب سائے دا انتظام کر دیندا ہے, یعنی کوئی جناب چوک چرستا ہے کہ تو مسافر گزرتے نہیں یا بیٹھتے نہیں انتظار اندر, انہاں واسطے کوئی درخت ہی لا چھڑیا, او دی چھاویں بندے بیٹھ جاندے نے, آرام کر لیندے نے, او دی چھاویں بندے بیٹھ جاندے نے, انتظار کر لیندے نے گڈی دا. یا پھر کوئی مسافر خانہ تعمیر کروا چھڑیا, لوگ بیندے نے, لوگاں نوں فائدہ پیوندا ہے. اے دے واسطے بہترین صدقہ جاریہ بن جائے گا. انج تے خیر والے کام کریا کر. ساڈا تے عجیب جیا پیدا جے, سانوں آخرت تو جی بھل گئی ہے. اسی کوئی فنکشن رکھ لئیے تے روڈ تے ٹینٹ اڈ لینے آ. اللہ اکبر. اللہ کہندا ہے مسافراں واسطے آسانیاں کرنیاں نے, اسی مسافراں نوں مشکل وچ پا دینے آ. اللہ اکبر. نالی دا گند کڈنے آ تے روڈ تے سٹ دینے آ. نہ سونیا خیر والے کام کریا کر, بھلائی والے کام کریا کر, خیر خائی والے کام کریا کر. چھٹے نمبر تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ لوکاں واسطے پانی دا انتظام کردا ہے اے بھی بہترین صدقہ جاریہ ہے. کتے کوئی نلکا لوا دیتا, کتے کوئی اللہ اکبر موٹر لوا دیتی, کتے نے جناب کنواں کھدوا دیتا, لوکاں نوں پانی لبدا پیا ہے. اوے اپنیاں دکاناں دے کولر بھر کے تے اندر لکا کے رکھ لین والے ہو, بہترین صدقہ جے پانی. کسے پیاسے نوں پانی پلانا اتنا بڑا عمل ہے کہ اللہ نوں ایڈا پیارا لگدا ہے. صحیح بخاری وچ لکھیا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا ایک طوائف عورت ہے, ایک نچن والی عورت ہے, سفر اندر جا رہی ہے, ایک کنویں دے قریب تو گزری تے اللہ اکبر ایک چھوٹا جہا کتا ہے, چھوٹا جہا بچہ اللہ اکبر پیاس دی وجہ کر کے تڑفی جاندا ہے تے گلی مٹی تے منہ ماردا پیا ہے. اس عورت دے دل وچ رحم آ گیا, اس عورت دے دل دے اندر رحم آیا. اینے اپنے پیر دا موزہ اتاریا, اپنا دوپٹہ اتاریا, او دے نال بن کے پانی نکالیا ہے, اس جانور نوں پلا دیتا ہے. حضرات محترم غور کریا جے غور. میں جدوں بھی یہ حدیث بیان کرانا تے میرے ذہن وچ ایک گل بڑی آندی ہے, میں کر دینا شاید تہاڈے دل وچ اتر جائے. حضور فرماندے نے اس عورت نے اپنا دوپٹہ اتاریا, پتہ لگا اس دور دی نچن والی عورت بھی دوپٹہ لے کے جاندی سی. اس دور دی طوائف عورت بھی اپنے جسم نو ڈھک کے گھروں نکلدی سی تے ساڈیاں حاجیاں دیاں بیٹیاں ٹک ٹاک تے آئیاں ہوئیاں. ساڈے نمازیاں دیاں بیٹیاں جڑیاں نے او گندے اور فٹنگ والے ٹائٹ لباس پا کے بازاراں وچ نکلیاں ہوندیاں نے کہ زمانے دے گنڈے جڑے انہاں دے انگاں تے تبصرہ کر رہے ہوندے. اے نچن والی عورت ہے, دوپٹہ اتاریا, موزہ اتاریا, پانی کڈیا, جانور نو پلاتا. اللہ نو ایندا جانور نو پانی پیانا ایڈا چنگا لگا, اللہ نے سارے گناہ معاف کر کے جنتی قرار دے دیا. اے کتے نو پانی پیا کے جنت لے گیا, تو بڈھے باپ نو نہیں پیاندا. اے جانور نو پانی پیا کے اللہ کو جنت حاصل کر گئی, تو ظالمہ ماں نو پانی نہیں ہو پیاندا, تو انساناں نو پانی نہیں ہو پیاندا. اتنا بڑا عمل پانی پلانا لوگاں نو. اللہ اکبر. ایک جناب
ملکہ زبیدہ گزری ہے. ملکہ زبیدہ بڑی امیر ترین عورت, وقت دے بادشاہ دی بیوی, اللہ دے گھر بیت اللہ گئی نا حج کرنے واسطے. ویکھیا حاجیاں نو بڑی دقت ہے, پانی نہیں لبدا, بڑی پریشانی ہے تے پانی کوئی نہیں. واپس آئی, اونے انجینئر بلائے, اونے کہا انج کرو نا ایک بہت بڑی نہر دی کھدائی کرو اور مکے دے اندر پانی دی سپلائی پہنچاؤ. حاجیاں نو بڑی پریشانی ہوندی ہے پانی دی. اللہ اکبر. حضرات محترم انجینئر لگ گئے, مزدور لگ گئے, انہوں نے بہترین ایک نہر جاری کی تھی تے مکے دے اندر پانی عام ہو گیا. حاجیاں نو آسانی ہو گئی تے انجینئر آ کے سارے کاغذ پتھر لے کے تے آ کے کہن لگے اے گل سنن والی جے پلے بنن والی جے. آ کے بی بی نو کہندے نے ملکہ جی نہر بن گئی ہے, پانی چل پیا ہے, لوگاں نو ملن لگ پیا ہے. اے حساب و کتاب دیاں فیلاں نے اینا خرچہ ہو گیا ہے, پھڑو انہاں فیلاں نو حساب کر لو نا. سانو بعد وچ نہ کہیا جے تسی اسی پیسے کھا کے اسی دو نمبری کیتی. اللہ اکبر. گل سنن والی جے ملکہ زبیدہ نے او کاغذ پکڑے, اوے 2 کلو گیہوں لے کے, 1 کلو دال لے کے, 1-2 کلو آٹا لے کے, کنڈے کھڑکا کے تے بیوہ عورتاں نو باہر کڈ کے انہاں نال سیلفیاں لے کے اخباراں وچ دین والےو. اللہ اکبر. 1000 روپے دا 2000 دا سودا دے کے اس عورت نو جڑی کدی کسے غیر محرم دے سامنے نہیں آئی, اللہ اکبر, زمانے چ نشر کرنے والے ہو, دکھلاوے کرنے والے ہو. بی بی نے بر کے پھڑ کے پہاڑ دیتے, کہتی میں کوئی نہیں حساب لینا, میں اللہ واسطے خرچ کیتا ہے, میں اس امید تے تواڈے کول حساب نہیں لینا کہ قیامت والے دن اللہ میرا حساب نہ لوے. آج میں تواڈے کول حساب نہیں لیندی کہ اللہ میرا حساب نہ لوے. پانی پلانا بہت بڑا صدقہ ہے, لوگاں نو پانی پلایا کرو. اللہ اکبر. حضرات محترم 7ویں بات تے آخری بات, نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ صحت دے ایام اندر تندرست ہے, صحت مند ہے, بالکل ٹھیک ہے, ان ایام دے اندر اللہ دے رستے چ صدقہ کردا ہے, خیرات کردا ہے, رب دی راہ وچ ونڈدا ہے, اے وی بندہ ایں دے واسطے اے دا مال بھی صدقہ جاریہ بنے گا. کیونکہ جدوں بندہ صحت مند تندرست ہوندا ہے, کھاندا پیندا ہوندا ہے, اودوں بندے نو اپنیاں بڑیاں ضرورتاں ہوندیاں نے, اپنیاں ذمہ داریاں ہوندیاں نے. اللہ اکبر. اودوں بندہ خرچ کر رہا ہے جدوں اپنی آپ نو بھی ضرورت ہے. اللہ فرماندے نے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ. او رب دے بندے جڑے اپنیاں ضرورتاں دے باوجود بھی لوکاں دے کام آندے نے. جدوں بندہ بیمار ہو جاندا ہے, جدوں بندہ لاچار ہو جاندا ہے, منجی تے ڈگ پیندا ہے, ہن آپ نو ڈاکٹر نے منع کرتا ہے اے وی نہیں کھانا, اے وی نہیں کھانا, تو ہن بس کچھ نہیں کھا سکدا, بس جناب تھوڑا بہتا جوس لینا ہے, تینوں جناب میڈیسن دے ذریعے خوراک دتی جانی ہے نالیاں دے ذریعے. اودوں بندہ کہے لو جی اینا کچھ میں فلانے نو دتا, اینا کچھ جدوں نظر آن لگ پیا نا اے میرا ہن کچھ نہیں رہنا, بس پتہ نہیں کیڑی گھڑی ہے میں قبر دا مال ہے میں مٹی چلے جانا ہے. اودوں کہندا اے چک کے فلاں مسجد نو دیو, اے چک کے فلاں جگہ تے دیو, اے فلاں نو دے چھڈو. آقا فرماندے نے ہن کی فائدہ, ہن تے آپ ہی فلاں دا ہو گیا ہے, ہن آپ ہی قبر دا ہو گیا ہے, ہن کا دا فائدہ. فائدہ تے سی جدوں جوانی چڑھیا سی, فائدہ سی جدوں صحت مند تے تندرست سی, اودوں رب دے رستے چ خرچ کردا کریا کرو خرچ. اللہ فرماندے نے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ. اللہ نے سودا کیتا اپنے بندیاں دے نال, میرے بندیو اپنی جان تے اپنا مال مینوں دے چھڈو, میری راہ وچ دے چھڈو, اے دے بدلے چ میں تانوں جنت دیاں لا سوال تے بے مثال نعمتاں عطا کرنا جڑیاں کدی ختم نہیں ہون گیاں, ایسیاں نعمتاں عطا کرنا. لہذا ویر جی اگر اللہ نے تینوں نوازیا ہے تے صحت دے ایام وچ خرچ کریا کر. آقا فرماندے نے ایک بندہ صحت مند تندرست بندہ ہے, او تہجد بھی پڑھدا ہے, نمازاں دی پابندی بھی کردا ہے, صدقہ بھی کردا ہے, خیرات کردا ہے. اللہ اکبر. ہر نیکی دا عمل سر انجام دیندا ہے. اچانک او بیمار ہو گیا, کسے حادثے چ لاچار ہو گیا, 4 پے پہ گیا, فرشتے کہندے نے اللہ انہیں دیا تہجداں نہیں دیا پیاں نے, ہن صدقہ نہیں کردا, اینو اپنی دعائیاں لہنیاں پیندیاں نے, کی کریے. اللہ فرماندے
فرماندے نے کوئی گل نہیں فرشتیو ایدی تہجد بھی لکھی جاؤ ایدے صدقے بھی لکھی جاؤ ایدی زکاة بھی لکھی جاؤ ٹھیک ہوندہ میرا بندہ تہجد ضرور پڑھدا ٹھیک ہوندہ خرچ ضرور کردا اور بیمار جو ہو گیا ہے لاچار جو ہو گیا ہے لہذا جوانی اور صحت والی زندگی دا صدقہ صحت دے ایام دیاں نیکیاں صدقہ جاریہ بن جاندیاں نے بندے واسطے انج بندے نو قبر چتاریا گیا عذاب والے فرشتے آئے اللہ اکبر انہاں نو نماز روک لئی دیے نا دے قریب نہیں آنا اے بندہ نمازاں پڑھن والا او دوسری سائیڈ تو آندے نے انہاں نو تلاوت قرآن روک لئی دیے اینی قرآن پڑھن والا اے دے قریب نہیں آنا او اگلی دوسری سائیڈ تو آئے اللہ اکبر انہاں نو صدقہ روک لیندا نہیں اے تے رب دی راہ وچ صدقہ کرن والا الصدقہ رد البلا اللہ اکبر بلاواں قبر دیاں وی ٹل رہیاں نے صدقہ روک لیندا نہیں دے تے عذاب نہیں لے آنا اے صدقہ کرن والا بندہ رب دی راہ وچ خرچ کرن والا بندہ ہے اور آقا فرماندے نے قیامت والے دن جدوں سورج لوکاں نو تانبے دی طرح تپا رہا ہوئے گا نفسا نفسی دا عالم ہوئے گا تے صدقہ کرن والے بندے تے صدقہ سایہ کر چھڑے گا صدقہ کرنے والے بندے تے سایہ کر دے گا صدقہ سایہ بن جائے گا دے واسطے اینو دھوپ نے نہیں ستانا اینو گرمی دی شدت نے نہیں ستانا کیوں اللہ دے رستے چ خرچ کرنے والا بندہ ہے اللہ اکبر اوے دولتاں سنبھالن والیا پیسیاں تے سب بڑھن والیا رب دی راہ وچ خرچ نہ کریا نہ کرن والیا اوے کی مان بیگانی چیز اتے ہر قدم سنبھل کے چا بندیا ایمان بیگانی چیز اتے ہر قدم سنبھل کے چا بندیا تیرا دوجا سا وطن آوے نہ رب دی یاد بھلا بندیا نہ رب دی یاد بھلا بندیا تو غافل موت بھلا بیٹھے دل دنیا نال تلا بیٹھے دل دنیا نال تلا بیٹھے اس دنیا نہ تیرے کم آونا اس دنیا نہ تیرے کم آونا کتی دنیا قدن وفا بندیا ایمان بیگانی چیز اتے ہر قدم سنبھل کے چا بندیا او جڑے دنیا تے خان صدا گئے گن اوتے نال بھی کچھ نہیں چاہ گئے گن اوتے نال بھی کچھ نہیں چاہ گئے گن ان دولت تے نہ مان کری ان شہرت تے نہ مان کری سب چھڑنا تے پیڑی راہ بندیا ایمان بیگانی چیز اتے اتھے جوڑ امیر غریباں دے مل دے کفن وینال نصیباں دے فیصلہ آباد گرڑیا والا چوک وچ ٹریفک حادثہ ہویا بابا جی بس تھلے آ کے مارے گئے شکل نہیں پہچانی جاندی بڑا انتظار ایک دن گزر گیا سارا کوئی شناخت نہیں ہوئی کوئی پتہ نہیں لگا اعلان کرائے گئے فون کیتے گئے آخر لوگاں پیسے جمع کیتے غسل دیتا کفن دیتا دفنا دیتا اگلے دن پتہ لگا جڑا بابا کلا وارث دفن کیتا گیا اوتے 4 مربیاں دا مالک اپنے قبیلے دا سردار سی ایتھے جوڑی امیر غریباں دے مل دے کفن وی نال نصیباں دے مل دے کفن وی نال نصیباں دے او جڑے کپڑے بدن تے تو پائے ہوئے نے بڑا مان تینو دولتاں کوٹھیاں تے اوے تیرے جمن والیاں تیرے کپڑے پاڑ کے لا دینے نے گڈیاں کوٹھیاں تے قیمتی چیزاں نے 500 دی مندری تیرے ہاتھ وچ کسے نہیں جان دینی اج بڑا مال سنبھالنا ہے اوے اللہ دیا بندیا اے 2-4 ہزار دی گھڑی کسے نہیں نال جان دینی اللہ اکبر جڑے کپڑے بدن تے تو پائے ہوئے نے تیری بھی لین گلا بندیا ایمان بیگانی چیز اتے ہر قدم سنبھل کے چا بندیا اللہ فرماندے نے یا
ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ ڈر جاؤ اللہ کوڑوں، اپنی آخرت دی تیاری کرو، یاد رکھو اللہ تاڑی ہر بات تو ہر عمل تو باخبر ہے۔ آخرت دی تیاری کرو، اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ تعالیٰ سن سارے نو او تے عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ اچھا مینوں بھائیاں نے دسیا سی